جو کوئی جمیا مرے گا سب کوئی، کڑھیا بھجسی وا سب ویہن گے وے۔ او جدوں رب اعمال دی خبر پچھی، ہتھ پیر گواہیاں کہن گے۔ ہو مر پیر ولی غوث قطب جاسن، ایہہ سب پسارڑے ڈھین گے وے۔ او جدوں عمر دی آن میعاد پگی، عزرائیل ہوریں آ بہن گے وے۔ او پنے ٹھوٹے توں ایڈ وڈا کرنا اے، برا تد نوں لوک سب کہن گے وے۔ او جیہا برا توں بولیا راولا وے، ہو ہڈ ماس سزائیاں لین گے وے۔ تے ہاتھی گھوڑے تے مال سب جان مر مر، ایہہ کس کولوں بھر لین گے وے۔ کل چیز فنا ہو خاک رلسی، ثابت ولی اللہ دے رہن گے وے۔ بے شک، سبحان اللہ۔ او محل ماڑیاں اتے باغ سارے، آپ وچ فیر انت نوں کھین گے وے۔ ایہہ اٹھ تے مال حیوان گائیں، کتے جا تقدیر نوں چھین گے وے۔ ہو او تیرا جان کے نہیں وگاڑ کیتا، او سانوں چٹیاں ڈن نہ او پین گے وے۔ ٹھوٹھا نال تقدیر دے بھج پیا، ہو وارث شاہ ہوریں سچ کہن گے۔ کیا کہنے! ٹھوٹھا۔ ٹھوٹھا نال تقدیر دے بھج پیا، وارث شاہ ہوریں سچ کہن گے وے۔ تے اسیں ٹھوٹھے دی سار کی جٹ جانا، اسیں ٹھوٹھے دی سار کی جٹ جانا، او بوہا مل توں کسے کمیار دا وے۔ اوتھوں ہتھ آوے ٹھوٹھا فیر تینوں، ہو او پیسہ خرچیں تے کم سنواردا وے۔ چار پہر ہووے تینوں وچ ویہڑے، تے کوئی آن کے تد نوں ماردا وے۔ سیتی آکھدی خیر دے نال جائیں۔ کیا کہنے، کیا کہنے۔ تے نہیں تے جان تیری کوئی ماردا وے۔ او تینوں ذرا فقیری دا اثر نہیں، فقر سوئی جو نفس نوں ماردا وے۔ خودی چھڈ فقیر نہ ہویوں مولے۔ واہ واہ۔ او پھریں لدیا کبر ہنکار دا وے۔ او کڈا طمع تے حرص ودھائی، کیوں ٹھوٹھیاں محل اساردا وے۔ اک دم دی وار سا کھیڈ دنیا، بے شک۔ رب بے وارث کر ماردا وے۔ اک دم دی وار سا کھیڈ دنیا، رب بے وارث کر ماردا وے۔ اگوں سید وارث شاہ سرکار فرماندے نیں کہ کاسا بھن کمیاراں دا گھر دسیں، او تینوں خوف نہ رب قہار دا نی۔ جے میں کھا غصہ کہاں پیر تائیں، ہو ترت کل تساڈڑی ساڑدا نی۔ میرے پیر نوں رب توفیق دتی، اوہ تاں خاص رفیق جبار دا نی۔ پریشان حیران دلگیر ہویا، ہو ایہہ وعدہ پروردگار دا نی۔ اوہنوں ذرا شعور تے عقل نہیں۔ بے شک۔ جیہڑا عاجزاں نال وگاڑدا نی۔ بے پرواہیاں رب دیاں ویکھ وارث، بے پرواہیاں رب دیاں ویکھ وارث، بخشن ہار عاصی گناہگار دا نی۔